قطرے کو سمندر کر دے، چشمائے چشم کے ہر اشک کو گوہر کر دے، تو گدا کو جو نوازے تو شہنشاہ بنے، اور جو چاہے تو یتیموں کو پیمبر کر دے۔ اور جو چاہے تو یتیموں کو پیمبر کر دے۔ یا خدا یا خدا، جسم میں جب تک یہ میرے جان رہے، تجھ پہ صدقے تیرے محبوب پہ قربان رہے، کچھ رہے یا نہ رہے پر یہ دعا ہے کہ امیر ندا کے وقت سلامت میرا ایمان رہے۔ سلامت میرا ایمان رہے۔ میرے مولا تو میرے تے رحم کر دے، میرے مولا تو میرے تے رحم کر دے، تینو تیری رحیمی دا واسطہ تک عیب میرے اتے پائی پردہ، تینو تیری کریمی دا واسطہ جس دے صدقے تھی سانو تو بخشنا ہے، اس نور قدیمی دا واسطہ دن محشر نہ بری دی پچھ ہووے، مصطفیٰ دی یتیمی دا واسطہ دن محشر نہ بری دی پچھ ہووے، مصطفیٰ دی کریمی دا واسطہ دن محشر نہ بری دی پچھ ہووے، مصطفیٰ دی یتیمی دا واسطہ جس دیاں اکھیاں چوں او دی یاد اندر وگدا دنے راتی نیر ہووے، اونوں کدرے غریب نہ آکھ بینا، او دے جیڑ نہ کوئی امیر ہووے، او دے درد گداواں دی کی دساں کر کے نظر اکو دنیا بدل دندے، او نہیں منگدا تخت تے تاج بری جو محمد دے درد فقیر ہووے۔ درد فقیر ہووے، کملی واؤ